محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں، ایک پھل سائیں دے گلزار دا خوشبو وردیندا ہاں۔ محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں، ایک پھل سائیں دے گلزار دا خوشبو وردیندا ہاں۔ ہے لقب صدیق عتیق ازلا تو سعید رفیق تک نظر وج دربار دا ستا کول وکھیندا ہاں۔ قرآن کہندا جڑے نبی نوح دی کشتی چ بہ گئے او جنتی نے، نبی نوح دی کشتی چ بہ گئے او جنتی نے، جڑے نبی نوح دی کشتی چ بہ جان او جنتی، جڑے نبی دے روضے ہی سو جان وہ کیوں نہیں جنتی ہوئے؟ اگلے میرے بلا کراندا ہے جتھے حضرت حسین دی قبر ہے وہ دے دوالے دیاں 10 قبراں روشن نے۔ میں کیا گل توری ٹھیک ہے، حسین دی عظمت تے اسی قائل ہاں، نبی دے نواسیاں دی عظمت مننے ہاں۔ میں تے پورا جمعہ پڑھایا ہے پیغمبر دے نواسیاں دی عظمت نو کیوں نہ مننا، جدے ہوتا نو آمینہ دا لال چوسدا رہا ہے۔ میرے پیغمبر دی زبان نو منہ چ پا کے حسن تے حسین چوسیا کردے سن، جدو پیاس لگ جاندی سی میرے پیغمبر انہاں دے منہ چ زبان نبوت نو پا دیندے سن۔ میں کدوں منکراں میں تے کہنا حسن جنتی ہے، حسین جنتی ہے، علی جنتی ہے، فاطمہ جنتی ہے، اور ظالمہ تو ہی تے کہ ابو بکر جنتی ہے، تو بھی تے کہ عمر جنتی ہے، عثمان جنتی ہے، کہ عائشہ جنتی ہے۔ آئیے رضوان اللہ علیہم اجمعین۔ اور میرے بھائیو رولا ہی سارا فساد ہی انہاں لوکاں دی وجہ تو ہے۔ میں کیا جتے حسین دی قبر ہے، نبی دے نواسے دی قبر ہے، او دے چفیرے دیاں 10 قبراں روشن نے، تے جتے آمینہ دے لال دی قبر ہے۔ بولو رد روزے و باہرانا اساں کوثر تے مل بینا، اسی کول محل دلدار دا دوری مول نسیندا ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ گل بڑی کمال دی ہے، قیامت نو ابو بکر آؤن گے، میں قربان جاواں حدیث چ فیصلہ بادیو اللہ جلال چ ہون گے، غصے چ ہون گے، میرے صدیق نو اللہ دیکھن گے، غصہ ختم ہو جائے گا۔ قیامت نو ابو بکر آؤن گے، اللہ فرشتیاں نو کی کہن گے، نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو، نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو، کیوں ریا دین تو سب کچھ واردا اج قرض لہندا ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ او ابو بکر میرے نبی دے، میں دے بات نہیں کہنا ہونا کہ آقا اپنے گھر دی 4 دیواری چو باہر ہون، صدیق نال نہ ہوئے کوئی جگہ دکھا دے، بولو صدیق نال نہ ہوئے کوئی جگہ ایسی بکھا دیو، جے زندگی چ نال ہے تو اج مرن تو بعد بھی نال ہی۔ منو المتفق والمفترق خطیب بغدادی دی عربی کتاب، انہاں دی ایک حدیث یاد آئی، آندے نے انا و ابو بکر و عمر خلقنا من تربۃ واحدہ، دنیا دے لوگوں میں تے ابو بکر عمر ایکو مٹی چو پیدا ہوئے ہیں، ایکو ہی مٹی چ دفن ہوواں گے، ایکو ہی مٹی دے وچوں اٹھائے جاواں گے۔ ہن مٹی کتوں لئیے؟ ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، کتوں لئیے مٹی؟ جنت چوں۔ ایک تفسیر حسن عسکری ہے، میں وہ مطالعہ کر رہا، شیعہ مصنف لکھتا ہے مینوں کدے حدیث نظر نہیں آئی کہ جدو ماں دے رحم کے اندر پانی کا قطرہ جاتا ہے، اللہ پاک دے فرشتے جتھے اس بندے نے دفن ہونا اتوں مٹی لیا کے ماں دے رحم چ رکھ دیں، مینوں نہیں نظر آئی، لیکن تیرے مصنف کے مطابق جتھے بندے نے دفن ہونا ہے، پھر ابو بکر و عمر دی مٹی کتوں لیا کے رکھی؟
اج انہوں نے کفر دے فتوے لاندے ہو ظالمو، جڑے پیدا جنت ہوئے، زندگی جنت گزاری، مر کے بھی جنت نے، وہی پہ پہنچی خاک جہاں کا خمیر تھا۔ جاؤ پوری کائنات دی رافضیت کٹھی ہو جائے، ابو بکر و عمر نو نبی دے روضے چوں نہیں نکال سکتے۔ بولو، اپنے ماتمی جلوسا جو کر لے گا، مجلس اعزا جو کڈے گا، امام ناریاں جو کڈے گا، غلیظ سینیاں جو کڈے گا، نہیں کر سکتا۔ مدینے چو نہیں کر سکتا، وہابیاں دے سینے چو نہیں کر سکتا، وہ کڈ کے بتا۔ اور صدیق نو جڑی رفاقت اللہ نے عطا کی ہے، کسے صحابی نو بھی نہیں کی۔ اے قرآن میرے ہاتھ چے، قرآن دے اندر 1,44,000 صحابہ دی صحابیت دا اعلان رب نے قرآن چ نہیں کیتا۔ اگر صحابیت دا اعلان کیتا تے ابو بکر صدیق دی صحابیت دا اعلان، اذ یقول لصاحبہ لا تحزن، اذ یقول لصاحبہ۔ نبی دی زندگی دے کنے سفر نے تاریخی؟ 2، ایک ہجرت دا تے ایک معراج دا، باقی سفر ہور بھی ہے، لیکن معراج دے سفر دا ساتھی چاہیے۔ فرمایا جبریل جاؤ میرے نبی نو لے کے آؤ۔ جبریل دا 600 پارے، سورہ نجم دی تفسیر لکھ جائے، امام ابن کثیر نے لکھے 600 پارے۔ اللہ تیرے نبی نو کندھیاں تے لے آواں۔ فرمایا جبریل تیرے چ اتنی ہمت تے جرت نہیں ہو سکتی، تو نبوت دا وزن اپنے کندھیاں تے اٹھا لے۔ یہ ہمت مل سکتی ہے عائشہ دے باپ صدیق نو مل سکتی ہے رضی اللہ تعالی عنہ۔ ہن نبوت دا وزن جبریل نے نہیں اٹھایا، لے کے گئے سدرۃ المنتہا کے ساتھ چھڑ گئے، اگے نہیں گئے۔ آقا نے ابو بکر نے جدو واقعہ سنایا نا کہ سدرۃ المنتہا تے جبریل چھڑ گیا، تے ابو بکر آندے نے محبوب جی اوتھے ابو بکر ہوندا تے مر جاندا، تھانوں کلیا نہ چھڑدا۔ ہائے ہائے، تھانوں کلیا نہ چھڑدا۔ اللہ اللہ اللہ، ذرا غور کیجئے، جبریل نبی نو لین آیا ہے، تے جدو ہجرت دے سفر دی واری آئی، اللہ ہجرت واسطے بھی کوئی ساتھی چاہیے۔ فرمایا جبریل تیرے دروازے تے چل کے آیا، ہجرت دے ساتھی دے گھر تساں آپ چل کے جا۔ ساری کائنات نبی دے دروازے تے چل کے آئے، نبی صدیق دے دروازے تے چل کے جائے۔ بخاری دی حدیث، دن دا ٹائم، دروازہ کھڑکایا، آواز آئی کون ہے نا؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ ہائے آقا اندر آؤ، دروازہ کیوں کھڑکایا؟ اور حدیث کے الفاظ سنیے، حدیث میں سیدت محفوظ۔ فرمایا ابو بکر تھوڑا جہا علیحدہ جو ہوتے ہیں، کوئی خاص گل کرنی راز۔ ابو بکر کی آدھے محبوبہ میرے بچیاں جی بیٹھ کے کرو، مر جان کے تیرا راز آؤٹ نہیں کرن گے۔ نبی دا پورا قبیلہ نبی دا ہمراز، آقا اڈر۔ فرمایا اللہ نے کیا ابو بکر نو نال لے کے مکہ چھڑ کے چلا۔ فرمایا سلمانی یا رسول جی اللہ رسول میرا نام لے کے؟ فرمایا ہاں میں تیرا نام لے کے کیا، تیرا نام لے کے کیا۔ ہائے ہائے، ادھر کی ہے؟ فرمایا علی میرے بستر تے سو جا۔ بستر نبی دا اتے علی سے، یہ کہنے لگا دیکھیں علی دی عظمت، نبی دے بستر تے علی ستا ہے۔ میں کیا پھر ہے علی پا کے، میں کیا علی نبی تے بستر تے نام ہی سوئے تا بھی پا کے، میں باوضو ہو کے ممبر تے چڑھ کے علی دا نام لے لیا۔ علی دا عقیدہ، او جو اہل حدیث دا عقیدہ، نماز دے اندر 4 جگہ تے رفع الیدین کرنے والی حدیث تے راوی کون نے؟ حضرت علی۔ میرے پیغمبر نے پوری زندگی جتھے پکی قبر نو ٹانتا ذکر آیا، کسے بت نو گرانتا ذکر آیا، اوتھے حضرت علی نو بھیجیا۔ میں کہا حضرت علی پکیاں قبراں ٹھاندے نے، بناندے نہیں تے بتاں نو گراندے نے۔ علی دا عقیدہ ہے۔ فرمایا علی ایک بالش تو اتے قبر نظر آئے مٹا دے۔ اور حضرت علی نے ایک بندہ کہنے لگا تھانوں لوگ مشکل کشا دے۔ حضرت علی نے اپنی ایک لت نو تاں کیتا، دوجی کرن لگے تے ڈگ پے۔ فرمایا جڑا اپنی 2 لتاں دے بغیر کھلو نہیں سکدا، وہ کسی دی مشکل کشائی کیویں کر سکدا ہے؟ پچھلے سال میں ایک بیگم پور چوک دے اندر لاہور چ حوالہ دیتا سی کہ حضرت علی نے مشکل کشا کیا، حضرت علی نے زندہ بندے کٹ کے زندہ ہی جلا دیتے۔ کتاب کشف الغمہ فی معرفت الیہ،
اس سال تو انہوں نے میری تقریر ہی نہیں ہوتی تھی، میرے تے زبان بندی لوائی، یہ تقریر نہ کہون دیو۔ میں کیا کھٹکتا ہوں دل یزدان کانٹے کی طرح، وہ ہر وقف اللہ اللہ۔ سن لو، جب تک جن دے اندر جان منہ چ زبان ہے، کوئی دنیا کی طاقت صدیق کی صداقت بیان کرن تو روک نہیں سکتی، کوئی نہیں۔ نہ کو پابندے سلاسل کر لو، پرچے کر لو، ہتھ کڑیاں پہنا لو، جیلوں چ پہنچا دیو، ساڈے خون دے قطرے قطرے چو بھی آواز آئے گی، نبی دے صحابہ دی عظمت دی آئے گی، پیغمبر دے صحابہ دی تقدس دی آئے گی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی فرمایا نبی دے بستر تے علی ستا ہے، میں علی پاک، میں کہا علی کیوں پاک ہے نبی دے بستر تے ستا، میں کہا بستر کیوں پاک ہے تے نبی ستا ہے، میں جس بستر تے نبی سو جائے بستر پاک، اتے علی سو جائے علی پاک، تے جدی گوچ بستر والا خود سو جائے وہ پاک نہیں۔ اتنے تے نیندر آ گئی، بستر نبی دا سی، ادھر تے نیند بھی نہیں آئی، اتنے بستر وشیا ملیا، ادھر اپنی گود نو بستر بنایا۔ اور نبی دا جدو ابو بکر دی گود چ سارا ہے، امام ابن حجر مکی آندے نے یفتح القرآن فی الرحل، ایویں لگتا سی جویں ریل چ قرآن کھلیا، ریل ابو بکر صدیق دی گود سر مصطفیٰ دا سر قرآن ہے۔ ادھر نیند آ گئی، ادھر نیند نہیں آئی، کالا ناگ ڈنگ ماردا رہا، ڈنگ ایڑی تے بجے تے یار ستے نو جگایا ہی نہیں، ڈنگ سیندا رہا۔ میں کیا ابو بکر دا کالا ناگ کچھ نہیں بگاڑ سکیا، تیری زبان چو جڑے الفاظ نکلتے ہیں یہ بھی میرے صدیق دی عظمت دا کچھ نہیں بگاڑ سکن گے۔ اکھاں کھولیاں نے، آقا فرماندے نے کی ہویا یار سونے، کالے ناگ نے ڈنگ ماریا، ادوں دے کالے نو ہی ابو بکر تے نبی کٹھے وارا نہیں کھاندے، اج دے کالے نو ہی ابو بکر تے نبی کٹھے وارا نہیں کھاندے۔ ادوں دا کالا ڈنگ ماردا سی ابو بکر دی ایڑی تے، اج دا کالا ڈنگ ماردا ابو بکر دے ایمان تے۔ اکھاں کھولیاں نے، اللہ اکبر کبیرہ، آنسو چہرہ مصطفیٰ تے ڈگے نے۔ میں کیا صدیق تیری عظمت تے کیا کہنے، کسے نے نبی نو مکے دیا گلیاں چ چل دیاں ویکھیا، کسے نے مدینے دیا گلیاں چ چلدا ویکھیا، آ نہ کسے بدر چ ویکھیا ہوچ ویکھیا، کسے نے خطبہ جمعہ دیندیاں ویکھیا، نماز پڑھاندیاں ویکھیا، ابو بکر تو نبی نو ویکھیا تے اپنی گود چ لٹا کے ویکھیا۔ اللہ اکبر کبیرہ، ذرا غور کیجئے نا، پھر میں کیوں نہ کہہ دیواں اللہ اکبر۔ کوئی جل دے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ کوئی جل دے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ چن ہیں محمد ستارے صحابہ رضوان اللہ علیہم اجمعین، چن ہیں محمد ستارے صحابہ، جان تو ود کے پیارے صحابہ، میں صحابہ تو جوانی وار جاواں گا۔ کوئی جل دے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ گل سنن والی، آقا دے بستر تے حیدر سوا کے، آقا دے بستر تے حیدر سوا کے، اپنے حبیب نو جگ تو لکا کے، تیری جولی دے وچ میں سلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ گل بڑی پیاری جے سنن والی، چن نو سبھی ویکھن اکھیاں اٹھا کے، ایویں تاں نہیں ویندے ہو نا، چن نو سبھی ویکھن اکھیاں اٹھا کے، لیکن صدیق تکے نینا نو جھکا کے، لیکن صدیق تکے نینا نو جھکا کے، وہ بھی شک تے میں غار تے لے جاواں گا۔
میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ حضرت ابو بکر صدیق کو منظر کیسا ہے جدو آنسو چہرہ مصطفیٰ تے ڈگدے ہون گے، میرے آقا علیہ السلام نے کی آندے نے یہ دعا بھی کی تھی ہے، النظر الی وجہ رسول، سونیا اکھاں میریاں ہون چہرہ تیرا ہوئے تے تکدا ہی رہے، کالا ناگ ڈنگ ماردا نالے آنسو آ رہے نے تے نالے کی آندے نے دل نبی دے نظارے کولو رج دئی نہیں، سونا کی ہو جیا جگ وچ لب دئی نہیں، میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے اور دا بیان چنگا لگ دئی نہیں، دل نبی دے نظارے کولو رج دئی نہیں۔ گل بڑی پیاری، ریا صدیق یار مدنی دے نال، ریا صدیق یار مدنی دے نال، ڈنگ مارے کالا ناگ اڈی چک دئی نہیں، آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں۔ اللہ ابو بکر تیری عظمت دے کیا کہنا ہے، آخری ایک دو بات سنو میں بات مکان لگا وا۔ ابو بکر دی ایسی میرے پیغمبر نا رفاقت میت ہے، جس چار پئی تے میرے آقا نو 15 دن پہلے بخار ہویا ہے، ابو بکر نو بھی موت تو 15 دن پہلے بخار ہویا ہے، آقا نو بھی سر چ درد ہوئی ہے، ابو بکر نو بھی سر چ درد ہوئی ہے، میں قربان جاواں میرے آقا دنیا تو جا رہے ہیں، گود عائشہ صدیقہ دی ہے، ابو بکر دنیا تو جا رہے ہیں، گود عائشہ صدیقہ دی ہے، میں قربان جاواں میرے نبی نو مسواک نرم کر کے عائشہ نے دیتی، ابو بکر نو بھی مسواک نرم کر کے عائشہ نے دیتی، میرے آقا بھی دنیا تو جا رہے ہیں، دنے اللہم فی الرفیق الاعلی، ابو بکر دنیا تو جا رہے ہیں، یہ بھی کہہ رہے ہیں اللہم فی الرفیق الاعلی، جس پیالے چ پانی میرے نبی کو پیا اسی پیالے چ پانی میرے صدیق کو پیا، جس پھٹے تے نبی پاک نو غسل دیتا گیا اسی پٹھے تے میرے ابو بکر نو غسل دیتا گیا، جس چار پئی تے میت میرے آقا دی پئی ہے اسی چار پئی تے میت میرے ابو بکر دی پئی ہے، جڑی چادر یمری حضرت آقا علیہ السلام تے دتی گئی وہی چادر ابو بکر تے دتی گئی۔ آئیے ذرا غور کیجئے نا، میرے آقا بھی سنوار دے دن دنیا تو گئے، ابو بکر بھی سنوار دے دن گئے، نبی دی عمر بھی 63 سال، صدیق دی عمر بھی 63 سال، ایسی رفاقت لے آؤ صحیح، جتھے قبر نبی دی ہے اوتھے ہی قبر صدیق دی ہے، جتھوں آقا اٹھن گے اوتھے ہی ابو بکر اٹھے گا، جدھر آقا جان گے ادھر صدیق جائے گا، آقا حوض کوثر تے جان گے صدیق بھی نال ہوئے گا، میرے نبی جنت جان گے صدیق بھی نبی دے نال جنت ہی جائے گا، کتھوں کتھوں توڑے گا۔ آخری بات سن لو، ہوں میں ایک بگدر لگا سکتا بڑا بھارا وزنی چھوڑ دیا نالے بھی گل جے پاکستان دے سارے ذاکر کٹھے کرو تو ایران تو بھی منگا لو، کوئی دنیا دا ذاکر میری اس بات کو رد کر جائے میں اپنے باپ دا نہیں اس ذاکر نو ایک پلڑے چ بٹھا کے وہ برابر تے تول کے نوٹ نہ دیا جاؤ، لیکن اس مسئلے نو صحیح طرح یاد کر لو، دیوبندی آئے ہو بریلوی آئے ہو اہل حدیث آئے ہو، کوئی دنیا دا بے ایمان اس بات کا جواب نہیں دے سکے۔ حضرت علی سب قائد رضی اللہ بیٹے محمد بن حنفیہ نے پوچھا ابا جی سب تو افضل کون ہے؟ فرمایا سب تو افضل ابو بکر ہے۔ ابا جی پھر فرمایا عمر، اور لوگوں یہ حوالہ لکھ کے بھی دیتا ہے، حضرت علی کی 9 بیویاں 18 بیٹے، بیٹا پیدا فاطمہ نے فوت ہونے تو بعد شادی کی تھی، تفصیلی مسئلہ ہے، بیٹا پیدا ہوا، ابا جی نام فرمایا محمد، پھر بیٹا پیدا ہوا، ابا جی نام فرمایا محمد تو بعد ہوئے زمین پہ اگر عظمت کا مالک ہے ابو بکر ہی ہے، نام ابو بکر رکھا، پھر بیٹا پیدا ہوا، پھر نام کی رکھا عمر، پھر بیٹا پیدا نام کی رکھا عثمان، 5ویں بیٹے کا نام کی رکھا عباس۔ پوچھنے والا پوچھتا علی یہ چاچا بعد تے بیگانے پہلے؟ حضرت علی آندے نے جنہاں نو رب نے اگے کیتا ہوئے محمد علی انہاں نو کیویں پیچھے کر سکدا ہے؟ جنہاں نو رب نے اگے کیتا، حضرت حسن دے گھر بیٹا پیدا ہے،
حسن دوڑے دوڑے آئے، ابا جی بیٹے کا نام فرمایا ابو بکر، دوسرے بیٹے کا نام عمر، تیسرا عثمان، حسین کے گھر بیٹا پیدا ہوا، ابا جی نام فرمایا ابو بکر، ابا جی بھتیجے کا نام ہی ابو بکر، بھائی کا نام ہی ابو بکر، بیٹے کا فرمایا حسین علی چاہتا جس گھر چلی داخل ہوئے ابو بکر اگے کھیلتا نظر آیا، میرے ابو بکر نو تے اتنا پیار ہے، علی نو اتنا پیار ہے ابو بکر عمر۔ اگے آئیے، جعفر تیار حضرت علی دے سکے پائی انہاں جنگ موتا شہید ہوئے، بیوی بیوہ ہوئی اسماء بنت امیس، حضرت علی نے بیوہ بھابی واسطے پورے مدینے سے نظر ماری، رشتہ پسند آیا تو ابو بکر صدیق دا ہے، اور اسماء بنت امیس کو 9 بہناں نے، انہاں اسماء بنت امیس کی ایک بہن امیر معاویہ کی بیوی، ایک امیر حمزہ کی بیوی، اور ایک حضرت عباس کی بیوی، انہاں دی ستیلی بہن حضرت میمونہ بنت حارث آمنہ دے لال دی بیوی۔ جب ابو بکر فوت ہوئے اسی اسماء بنت امیس کا نکاح علی نے کیتا ہے، محمد بن ابی بکر علی نے پا دیا، پوچھنے والا پوچھتا ہے محمد بن ابو بکر تھوڑا بیٹا؟ فرمایا نہیں، بیٹا ابو بکر دا پالتا علی پہ ہے۔ اور جب ابو بکر فوت ہوئے پھر ایسے ہی اسماء کا نکاح کنے کیتا ہے؟ حضرت علی نے۔ ابو بکر حضرت علی نے بھی ہم ظلف، حضرت امیر معاویہ دے بھی ہم ظلف، حضرت عباس دے بھی ہم ظلف، حضرت امیر حمزہ دے بھی ہم ظلف، جعفر تیار دے بھی ہم ظلف، آمینہ دے لال دے بھی ہم ظلف۔ آگے حضرت ابو بکر دیے 4 بیویاں، 3 بیٹے 3 بیٹیاں، کنے بیٹے؟ 3 بیٹے 3 بیٹیاں۔ پہلا بیٹا عبد الرحمن بن ابی بکر، دوسرا بیٹا ہے عبداللہ بن ابی بکر، تیسرا بیٹا ہے محمد بن ابی بکر، پہلی بیٹی ہے اسماء بنت ابی بکر، دوسری ام کلثوم بنت ابی بکر، عائشہ بنت ابی بکر، 3 بیٹیاں 3 بیٹے۔ عبد الرحمن بن ابی بکر دی شادی ہوئی، بیٹی پیدا ہوئی، وہ دا نام رکھیا اپنی بہن اسماء دے نام تے اسماء۔ محمد بن ابی بکر دی شادی ہوئی، بیٹا پیدا ہویا، وہ دا نام رکھیا قاسم۔ قاسم مدینے دے 4 فقہا جو بہت بڑا فقیہ ہے۔ قاسم ابو بکر دا پوتا ہے، اسماء ابو بکر دی بولو پوتی ہے، مسئلہ سمجھنے کی کوشش کرو۔ انہاں دوواں دی شادی ہوئی، پوتے تے پوتی نہیں۔ اسماء دے بطن چو ایک بیٹی پیدا ہوئی جدا نام ہے ام فروہ۔ ام فروہ دی شادی علی دے بیٹے حسن، حسن دے بیٹے زین العابدین، زین العابدین دے بیٹے امام باقر نہ ہوئی۔ پھر اس اسماء دے بطن دے اس ام فروہ دے بطن چو پہلا بیٹا پیدا ہوا جدا نام ہے جعفر صادق۔ جعفر نو پوچھا امام جعفر نو جڑا شیعہ دا 12 امامہ جو پہلا امام دا نام کی جعفر صادق، پوچھا گیا تھانوں صادق کیوں آندے نے؟ امام جعفر فرمان لگے ولدتنی ابو بکر مرتین، ابو بکر نے مینوں 2 دفعہ جنم دیتا، ابو بکر میرا دادا بھی ہے، ابو بکر میرا نانا بھی۔ اگے آئیے، امام جعفر دے گھر بیٹا پیدا ہوا، نام رکھیا امام جعفر نے اپنے بیٹے کا نام رکھیا موسیٰ کاظم۔ موسیٰ کاظم دے گھر بیٹا پیدا ہوا شادی کے بعد، انہیں نام رکھیا علی رضا۔ علی رضا دے گھر بیٹا پیدا ہوا، انہیں نام رکھیا نکی۔ نکی دے گھر بیٹا پیدا ہوا، انہیں نام رکھیا تقی۔ تقی دے گھر بیٹا پیدا ہوا، وہ نام رکھیا حسن عسکری۔ حسن عسکری دے گھر بیٹا پیدا ہوا، انہیں نام رکھیا محمد۔ شیعہ دا 12واں امام جڑا وہ نام محمد ہے، جنہیں جے آنے غار جو چھپ گیا وہ نام محمد ہے۔ تیری کتاب النجم الثاقب کے اندر علامہ نوری طبرسی نے لکھیا ہے جڑا قرب قیامت 12واں امام آئے گا وہ نام محمد ہوئے گا، لقب مہدی ہوئے گا، وہ کنیت ابو بکر ہوئے گی۔ جاؤ اپنے 12 امامہ جو 7 امام ابو بکر کے 2 دے لئے، ابو بکر کے پوتے لئے۔ اگر تسی ابو بکر کے امام تے شک کرو گے پھر اپنے 12 امام تے پورے کرو، بولتے نہیں، اپنے 12 امام تے پورے کرو۔ کوئی دنیا دا ذاکر اس بات کو رد کر جائے کہ 7 امامہ دے ابو بکر دادے نانے نہیں، میں اس ذاکر نو منہ منگیا انعام دے دیا۔ جاؤ، شرم نہیں ہوگی؟
تیرے 12 امام جو 7 امام ابو بکر دے دوتے پوتے نے. اس واسطے میرے بھائیو ابو بکر و شخصیت ہے کہ 4 پشتہ لگاتار صحابی نے. ابو بکر دا باپ صحابی، خود صحابی، بیٹا صحابی، اگو نواسا بھی صحابی. تو لہذا بہت لمبا مضمون ہے، ٹائم کافی ہو چکے ہے. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا